الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام موجود محترم سادات کرام خصوصاً حضرت صاحبزادہ پیر سید امتیاز حسین شاہ صاحب بخاری مصطفی اور دیگر سادات کرام علماء کرام نعت خوانان شیریں لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ مرکزی محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وآلہ وسلم انجمن غلامان مصطفیٰ محلہ باغ والا کنجرور دے زیر اہتمام انعقاد پذیر ہے. میں شکر گزاراں تمام منتظمین محفل دا جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا. منوں اور آپ احبابنوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا. محمد پرویز صاحب، انجینئر محمد جاوید، محمد ادریس، محمد اشرف، محمد افضل اور بانی محفل جناب محمد عمران صاحب. دعا گوہاں کہ اللہ کریم اپنے محبوب کریم علیہ السلام دیگار سور دیگار عراج گزرن والی راتہ دا صدقہ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سڑے سارے ماستے ذریعے نجات بنائے. نقیب محفل نقیب ملت اسلامیہ نقبۂ پاکستان دے امیر میرے برادر مکرم جناب الحاج افتخار احمد رضوی صاحب اپنی نقابت دل پذیر علی یقیناً آپ احباب نو محضوظ فرما رہے سن. اللہ کریم اپنے محبوب دی بیماری تو شفا یابی دے لمحہ دی خیرات انہوں سے کاملہ عجلہ نافع عطا فرمائے، عمر خضری عطا فرمائے. قرب و جوار تو تسی سارے تشریف لکے آئے ہو نبی پاک دے جوڑے پاکن دی خیرات اللہ کریم سب دا انہا جانا قبول فرمائے. قرآن مجید فرقان حمید دی سورة القوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا.
الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت۔ اس سورہ مبارکہ دے تحت مفسرین فرماتے ہیں کہ اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ السلام نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دیاں بیٹیاں تو جوان ہویاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی۔ کافراں دا ایک سردار جدا نام ہے آس بن وائل اٹھ کے کھڑا کہنے لگا کہ آج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ انہوں نے کو تنگ کرے، نہ انہوں نے تبلیغ دا کو رستہ روکے۔ کفار مکہ نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا ہے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے روک رہا کہ محمد دا پتر کوئی نہیں اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دے مشن نو کون جاری کرے گا، کون او دے ذکر کرے گا۔ کہنے لگا کہ محمد دے بعد نہ تے او دا ذکر جاری رہنا ہے، نہ او دی نسل جاری رہنی ہے۔ اور تیسرا جملہ انہیں جڑا بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے۔ ساڑھے پنجاب اچھ کسے دا پتر نہ ہوئے تو لوگ کہندے نے فلان بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ ادھر آس بن وائل نے 3 جملے بولے، میرے نبی دی سماعت تک پہنچے۔ رسول کریم علیہ السلام نو ایک تے پتر دے جاون دا غم تے دوسرا شریکاں دے منے رو کے نبی کریم نے آسمان وال ویکھیا۔ کنجروڑ والے ہو تے قرب و جوار تو آن والے ہو، محبوب روندے نہیں ویکھے جاندے۔ تے محبوب ایڈا لاڈلا ہوئے کہ جدے تم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے، جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے۔ اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تو اس ویلے رب تعالیٰ نے اپنے معبود تے سورۃ الکوثر نازل فرمائی۔ سورہ مبارکہ دی 3 آیات چا اللہ نے آس بن وائل تے کافراں دے 3 مہینے دے جواب بھی دے دیتے تے یار نو تسلیاں بھی عطا کر دیتیاں۔ آج میں اس سورہ مبارکہ جو تانوں اس کائنات دی عظیم خاتون جنہوں خاتون جنت کیا جاتا ہے، حضور سید کائنات راحت قلب مصطفیٰ، نور دیدہ مصطفیٰ، شہزادی کونین، مخدوم کائنات، مخدوم امت، ام الحسنین حضرت سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ عابدہ آصمہ، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ ورضی اللہ تعالی عنہ۔ آپ دی سیرت چند باب عرض کرنے نے ایک باری سبحان اللہ فرماؤ تو میں تو قرآن سناواں۔ تھوڑا اور زور لگا بلا، روزے ختم ہو گئے نے، عید تو سا منا لئیے، انہوں ماشاءاللہ لنگر کھا کے بھی آئے ہو، جا کے بھی کھانا ہوئے گا تے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے جگا کے تے اچھا جو بولو سبحان اللہ۔ اسٹیج والی انہوں کو صحیح نہیں بولیا جا رہا، تسی بولو بلا تو انہوں اسٹیج تے اس واسطے اچھا بٹھایا کہ تسی اچھی سبحان اللہ کھو گے۔ میں دعا کرنا شاہ جی تو علماء آمین فرمان قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے دا عمرے دا ٹکٹ نکلے تے اگلے رمضان شریف اچھ اپنی امین نال عمرہ کر کے آوے۔ ہون جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہون کام میں تھے رکھے پھر حوالہ بولے اچھا بولو سبحان اللہ۔ آج گلہ خراب ہو جے لوگ پوچھوں تیرے گلے نو کی ہویا، اکھی کملی والے دیاں شانہ بیان ہو دیاں رہیاں، سید زہرا پاک دی سیرت بیان ہو دی، میں سبحان اللہ کہتا رہا۔ اللہ نے رضا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ
پروردگار نے رجا فرمایا کملی والے روئی نہ عرض کی تھی یا اللہ کافر میں نہ مارے محمد دا پتر کوئی نہیں ہو دے بعد دا ذکر جاری نہیں رہے گا عرض کی تھی یا اللہ میرے بعد میرا ذکر کون کرے گا پروردگار نے فرمایا کملی والے آؤ جے میں نہ چاہاں پترہ والیاں دے ذکر بھی نہ ٹورن دیواں جے میں چاہاں بغیر پترہ دے ذکر ٹور لواں عرض کی تھی یا اللہ میرے بعد میرے ذکر کون کرے گا فرمایا کملی والے پتا دیا ایک پتر لے کہ میں تینوں انہیں روحانی پتر دے دیواں گا سونے جگ بھی ذکر تیرا کرے گا رب بھی ذکر تیرا ہی کرے گا عرض کی تھی یا اللہ پتر ہی کوئی نہیں ذکر کیویں جاری رہے گا فرمایا کملی والے پتا دیا کہ گلی گلی تیرے میلاد نہ کرا دیواں محمد رب کون آکھے گا عرض کی تھی یا اللہ میرا پتر ہی کوئی نہیں عرض کی تھی یا اللہ ذکر تے جاری رہے گا میری نسل کیویں جاری ہوے گی عرض کی تھی یا اللہ نسل پترا تو جاری ہوندیاں نے اللہ نے فرمایا کملی والیا جے میں نہ چاہاں پترا والیاں دیاں نسلاں نہ ٹرن دیواں جے میں چاہاں بغیر پترا تو نسل ٹور لواں عرض کی تھی یا اللہ میری نسل کیویں جاری ہوے گی فرمایا کملی والیا تیری اولاد مالی تے سلب وچ رکھ دتی ہے سونیا پنڈ پنڈ سید ہون گے ہر شہر وچ سید ہون گے ہر ملک وچ سید ہون گے قیامت تک سیداں نو بے کے زمانہ کہے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی اللہ نے فرمایا کملی والے دنیا آکھے گی اس سید اولاد علی دین آل نبی دین ادھا ترجمہ میاں محمد بخش نے جب فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تے صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جان دی عرض کی تھی آلہ پتری کوئی نہیں نسلہ کے میں جاری ہون گیا بیڑے جب 5 بیٹیاں بھی ہون لوگ کہتے ہیں دعا کرو اللہ پتر دے دے بے عرض کی تھی آلہ لوگ پتر مانگ دینے کیونکہ نسلہ پترہ تو جاری ہون دیا نے عرض کی تھی آلہ نبی دا پتر ہی کوئی نہیں پھر آجڑے سید بیٹھے نے اے نبی دی نسل کیویں ہو گئے اے نبی دی آل کیویں ہو گئے اے تے نبی دی بیٹی دی اولاد نہیں پترے نسل نہیں ہوتے پترے نسل ہوتے نے نبی دا پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری ہو گئی اللہ نے قرآن جب فرمایا وَمِن ذُرِّيَّتِي دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے فرمایا داؤد نو آدم دی نسل سے پیدا فرمایا اصل سلیمان نو آدم دی نسل سے پیدا فرمایا اصل یوسف نو آدم دی نسل سے پیدا فرمایا اصل ہارون نو آدم دی نسل سے پیدا فرمایا اصل موسیٰ نو آدم دی نسل سے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نو آدم دی نسل تے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے دادا لگ دے نے عیسیٰ دے نانا لگ دے نے اللہ نے فرمایا سارے نبی باپ علی آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علی آدم دی نسل کجروڑ رہنے والے ہوں کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی محمد دی نسل ہو سکتا قرآن دی روح دے نال
جے عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر زہرا دے پتر بھی اپنے نانے محمد دی نسل ہو سکتے ہیں اس واسطے آ جڑے سید نے اس واسطے اسی انہاں نوں آل رسول کہنے آ اسی انہاں نوں نسل رسول کہنے آ کیوں اے ہن تے نبی دی بیٹی دی اولاد پر ہن نبی دی نسل ہن نبی دی نسل اج میں اس بیٹی دا ذکر کرن لگا جدے وچوں رب نے محمد دی نسل ٹوری ہے سارے دیاں نسلاں پتراں تو جاری ہوندیاں کملی والے دی نسل میرے نبی دی بیٹی زہرا تو جاری ہوئی اج او دا ذکر کرنا ہے جدے جو باپ دی نسل جاری ہوئی جڑی بیٹی جو باپ دی نسل جاری ہوئی آئیے گرامی قدر حضرات سائیں سردار دے دربار تے لے چلا سائیں سردار نے کڈا سونا تعارف کرایا سیدہ زہرا پاک دا تے سائیں سردار پکار کے کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا شنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے چوکھٹ بطول دی اے ولیاں دی بوسا گائے چوکھٹ بطول دی او نبیان دے تاجدار دی غمخوار فاطمہ او نبیان دے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے جڑا جڑا میرے نبی دا منگتا بن کے آیا ہے ایک باری ہاتھ بلند کر کے سبار گدے منگتے بن جاؤ اتھے بڑے بڑے آکے منگتے بن گئے نے بڑے آیا کہ آؤ الہی بحق بنی فاطمہ کہ برکول ایمان کنی خاتمہ اگر دعوت امرد کنی ورقبول منو دستو دامان آل رسول اس سردار جو بھی مگے نائی درے فاطمہ تو مگے سردار جو بھی مگے نائی درے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ
فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش صبر پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیری شانہ نے جے تیرے بابا نے منع نہ کیتا ہوندا لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا فرمایا سیدہ میرا دل کر دے میں تیری تربت انور دا طواف کرا کبھی یہ حقیقت منتظر نظرار لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں اکھے دل تے کر دا تیری قبر انور دا طواف کرا پر کی کرا کہ شریعت نے منع کر دیتا ہے کنجرود والیوں تے قرب و جوار تو آن والیوں بھی او رسول زادی ہے کہ اما خدیجت القبرہ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں جائی نا فرما دیا میں نے اپنے وجود جو 9 مہینے مشک کے امبر دیا خوشبوہاں آن دیا رہی تائیوں جدو سید زہرہ پاک دنیا دے تشریف لکے آئیاں تے نبی کریم نے بیٹی دیا زلفان و سنگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چم دینے تسی سنگ دے ہو سید عالم نے فرمایا میری بیٹی دا نام زہرائے زہرہ جنت دے پھلان دی کلی نو کہہ دینے فرمایا میں فاطمہ نو سنگنا میں نو جنت دی خوشبو آتی ہے بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ اج میرا دل کردہ فرشتے جھوک جھوک کے کنجروڑ ور دیکھن کہ کتھے نبی دا میلاد پہ ہوں دے کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے اس فضان و اپنی سبحان اللہ دی آواز نال معطر کرو تو اچھا بولو سبحان اللہ نوجوانوں علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ اس بات تے اتفاق ہے کسی ایک عقیدے والے دا بھی اختلاف نہیں اس سارے عقیدے والے دا اتفاق ہے کہ قبر انور دی او جگہ او مٹی او زمین دا ٹکڑا جتھے اس ویلے نبی کریم آرام فرمانے زمین دا او ٹکڑا جڑا اس ویلے حضور دے وجود نال مس ہے اس زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے جو خدا دے عرش نالو بھی افضل ہے میں جملہ دوبارہ بول رہا تھا انہوں سمجھ آوے کہ زمین دا او ٹکڑا جڑا اس ویلے نبی کریم دے وجود اطہر دے نال مس ہو گیا یعنی قبر انور دی ہو جگہ جتھے حضور اس ویلے آرام فرمانے اس زمین دا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے جو خدا دے عرش نالو بھی افضل ہے کنجروڑ والیوں پر میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں شاہ جی جنہوں میرے نبی فرمان الفاطمہ تو بدعتم منی عمران صاحب جی دے بارے میرے نبی نے فرمایا کہ فاطمہ محمد دا ٹکڑا ہے فاطمہ محمد دا ٹکڑا ہے ایک بابا آیا میرے نبی کو آکے کہنے لگا یا رسول اللہ صبح بیٹی دی شادی ہے دیکھو تحفہ دیو نبی کریم نے فرمایا کہ وہ کھجور دی ٹہنی لے کے آ تے ایک شیشی لے کے آ بابا کھجور دی ٹہنی تے شیشی لے کے آیا نوجوانوں میرے نبی نے اس کھجور دی ٹہنی دے نال اپنے جسم اقدس تو ایک پسینے دا قطرہ مبارک اتار کے تے شیشی کے بھر کے فرمایا بابا چاہ جدو بیٹی دلہن بن جائے تے انہوں آج عطر تے خوشبو نہ لگاویں محمد دا پسینہ لگا دے نوجوانوں حدیث پاک کی چوندہ پاپے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا وہ تا دماد دولہ بن کے آیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک کی چوندہ انہوں دے گھر والی اشارہ کر کے لوگ کہتے ہیں کہ بیت المطیبین ایک شبوں مبالیاں دا کریں علماء فرما دینو دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں میں محمد دی خوشبو ہوندی پر گل ایتھے مکی نہیں گل ایتھے نہیں مکی
حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے. کنے 850 سال بعد. امام قسطلانی فرماتے ہیں جدوں میں وڈیرا ہو گیا یعنی نبی کریم تو 900 سال بعد فرماتے ہیں میں مدینہ طیبہ گیا. مدینہ دی گلیاں چ میں اس دلہن دی نسل جو بچے پھردے ویکھے انہاں چوں عجبی محمد دی خوشبو آندی سی. پر کنجروڑ والیوں گل اتھے بھی نہیں مکی. شاید میں پچھلے سال ربیع الاول شریف جدوں انگلینڈ گیا نا میں یہ روایت بیان کی تھی تو اتھے پاکستان دے بڑے معروف پیر صاحب بیٹھے. جدو محفل تو بعد کھانا کھان واسطے بیٹھے تو پیر صاحب میں فرمان لگے آسی صاحب اتنے تو سا 900 سال دی گل کیتی ہے نا. کہنے لگے میں پچھلے سال ترکی گیا تو میں نے پتہ لگا اس دلہن دی نسل جو کچھ لوگ ترکی رہندے نے میں انہوں نے مل کے آئے انہوں جو عجبی کملی والے دی خوشبو آندی ہے. اور سنی ماما دیو پتروں میں نو سچی دسیو اور جنہوں پسینے تا قطرہ میرا ماہی بھیج دے گے اور 1500 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوگا او دے چو نبی دی کنی کو خوشبو ہوندی ہوگی او جڑی ٹکڑا ہی کملی والے دا ہوگے او دے چو محمد دی کنی کو خوشبو آندی ہوگی. قرآن کریم نے فرمایا کہ حضرت بی بی مریم علیہ السلام عورتاں دی سردار ہے. حدیث پاک چاہتا ہے کہ حضرت اما خدیجۃ الکبریٰ سارے عالمین دی عورتاں دی سردار نے. ایک حدیث پاک چاہتا ہے کہ فرعون دی بیوی حضرت آسیہ او عورتاں دی سردار ہے. امام مدینہ حضرت امام مالک کو کسی نے پوچھا حضور ذرا فیصلہ کر دیو کہ عورتاں دی سردار کون ہے. آپ نے فرمایا تو عورتاں دی گل کرنا ہے. فرمایا میرے نبی نے فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے. فرمایا میں تے کسی مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. اس واسطے کہ سیدۃ النساء العالمین ساری کائنات دی عورتاں دی سردار او جڑی رسول اللہ دی تھی ہے او جڑی محمد دا ٹکڑا ہے او جنوں کملی والے آکھے فاطمہ میرا ٹکڑا ہے. نوجوانوں حضرت مریم نو قرآن نے آکھیا کہ مریم عورتاں دی سردار ہے. پر کیوں آکھیا وجہ کی ہے یہ اجازت ہوئے تو تانوں علامہ اقبال دے دربار تے نہ لے چلا. تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی. تھوڑا ہور اچھا بولو. اے جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بلی جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ. ممبر رسول تے بیٹھا تو اٹھے ہاتھ کھڑا کرنے چا میرا کوئی فائدہ نہیں. میں تو اٹھے ہاتھ اس واسطے کھڑے کروا رہے ہیں کہ سورہ یاسین چا اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان دیاں ہاتھ بولن گے. میرا دل کردا جدو قیامت نو اللہ ہاتھ نو پوچھے کی کردا سی تے ہاتھ اے نہ کہے یا اللہ اے دودھ چ پانی پاندا سی. ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. جدو تیرے ماہی دا نام ہوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا. اس ہاتھ نو بخشش دا وسیلہ بناؤ تے اونچا بولو سبحان اللہ. علامہ اقبال فرماتے ہیں کہ حضرت مریم عورتاں دی سردار پر وجہ کی ہے. وجہ اے وے کہ عیسیٰ دی ماں ہے. وجہ فضیلت ہے کہ عیسیٰ دی ماں ایک فضیلت ہے وہ فضیلت ہے کہ عیسیٰ دی ماں ہے. پر جدو آئی نا سیدہ زہرا پاک دیواری تے اقبال دی روح رضوی صاحب کی بلا اقبال دی روح تڑپی. علامہ اقبال فرماتے ہیں مریم کو لے کر فضیلت ہے کہ عیسیٰ دی ماں ہے. جدو سیدہ زہرا پاک دیواری آئی اقبال نے فرمایا نور چشمے رحمت نور چشمے رحمت للعالمین امام اولین و آخرین. فرما دینے مریم
کول ایک فضیلت ہے کوئی صدی ماں میں تینوں نہ دسا نبی دی بیٹی کول کیڑیاں فضیلتاں نے فرماندے نے پہلی فضیلت ہے بے رسول اللہ دیاں اکھاں دا چین میرے نبی دی بیٹی زہرا فرماندے نے دوسری فضیلت ہے بے کہ بانوے تاجدار حل عطا بانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا فرماتے نے دوسری فضیلت میں حضرت مولا علی المرتضی شیر خدا دی بانوں نے انہاں دی زوجہ محترمہ نے فرماتے نے تیسری فضیلت میں فرماتے نے مرکز حضرت علامہ اقبال سیدہ زہرا پاک دی فضیلت بیان کر دیں ارشاد فرما دینے امام اولین آخرین نوجوانوں جدو تیسری فضیلت ویلا آیا فرما دینے مادر مرکز پرکار عشق اور مادر قافلہ سالار شاجی فرماتے نے ترجمہ سنا دیو ہون پہلے میں تھوڑا جا نصر ہے پھر تو انہوں شیر جو سنا دینا جی اقبال شاجی کہتے ہیں اقبال نے کی آکھا ذرا انہوں نے سمجھا دیو خطیب آنا میرا کام ہی سمجھانا ہے فرماتے نے مادر مرکز پرکار عشق جنہ زندگی چا میٹرک دے پیپر دیتے نا ایک باری بھی انہاں میری گل سمجھ آنی ہے تساں جدو میٹرک دے پیپر دے دے سو تے تواڈے بیگ دے اندر بستے دے اندر ایک جیومیٹری ہوندی سی اس جیومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی پرکار یاد ہے کہ اس پرکار دے دو نوکاں ہوندیاں سن ایک نوک تسی صفحے تے رکھ دے سو تے ایک نوک دے وچ پینسل لگان دے سو تے اس طرح کر کے ایک نوک رکھ کے نا پیپر تے پینسل نو گھمان دے سو تے ایک دائرہ لگدا سی اقبال فرماندے نے مادر مرکز پرکار عشق وہ جڑا تسی ایک کونا رکھ کے تے دوسری پینسل گھما دے سو تے دائرہ لگدا سی نا اس دائرے دے درمیان دے اندر ایک چھوٹا جا نقطہ بن جاندا سی اس نوک دا جڑی تساں درمیان چ رکھی ہوندی سی وہ جڑی دائرے دے درمیان وہ چھوٹا جا نقطہ ہوندا سی نا وہ جڑا مرکز ہوندا سی اس مرکز دے ارد گرد سارا دائرہ گھومدا سی اقبال فرماندا ہے مادر مرکز پرکار عشق اقبال کہندا ہے جڑا او عشق دی پرکار دا دائرہ ہے نا او دا مرکز حسین ہے تے او دی ماں فاطمہ ہے عشق دے دائرے دا مرکز حسین ہے اس حسین دی ماں فاطمہ ہے فرماتے ہیں مادر مرکز پرکار عشق مادر قافلہ سالار عشق فرماتے ہیں جڑا عاشقاں دا قافلہ ہے نا او دا سردار تے سالار حسین ہے تے اس حسین دی امی فاطمہ ہے فرماتے ہیں ویکھ سیدہ زہرا دیاں فضیلتاں شاہ جی میں ہونے دا پنجابی جا ترجمہ کراں میں دا ترجمہ جے کریا کرنا وا سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے طول دے سوچے بھی
کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاتی سی ادو اے قربان کائنات ہو جاتی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بطول دے اے صدقے بطول دے کہندے سی جد حضور میں صدقے بطول دے خدا کی امی و ابی یا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے لو بھائی میری ملت اور پاکستان دا فخر ثنا خاندان مصطفیٰ دے امیر میرے عزیز جناب الحاج قاری شاہد محمود قادری صاحب تشریف لے کے آگے تازہ عمرہ کر کے آئے ماشاءاللہ تو اللہ تعالیٰ انہوں بھی مبارک کرے سلیم صاحب ملک صاحب بھی تازہ عمرہ کالی کر کے آئے اللہ انہوں بھی مبارک کرے اور ایک اعلان بھی سماعت کر لو میں بار بار کہہ رہے سن ضرور اعلان کرو محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ڈیرہ فوجی محمد منیر گل گاؤں کپور پور تحصیل پسرور انشاءاللہ ایتھے 7 اپریل بروز منگل بعد نماز شاہ عظیم شان میلاد مصطفیٰ دی محفل ہو رہی ایتھے میں بھی حاضر ہو رہا قاری صاحب کے بلا بھی تشریف لے ہونگے رضوی صاحب کے بلا بھی تشریف لے ہونگے مفتی محمد حنیف قریشی صاحب قاری سید صداقت علی صاحب اور دیگر ثنا خان اور ماشاءاللہ دیگر بھی کافی سارے مہمان تشریف لے کے آ رہے ہیں اس محفل بھی آپ احباب نے سب نے شرکت کرنی ہے ہن بھائی وقت ختم ہو گیا 40 منٹ میں تقریر کرنی سی ہوتے میں اجے شروع ہی ہویا سن تے پورے ہو گئے نے یہ بچہ کہہ رہے ایک شعر کہڑا جی سناواں کی مدرداں دی کہانی یا رسول اللہ کسے نے منو کیا سنایو کسے کیا سنایو بس وہ آخری شعر سن لو تو بس میں اچھا کدھر دل کر دے کہ اس محفل دے بہانے میں نبی پاک انہوں اپنے دکھڑے ہی سنا جاؤں جدہ دل کر دے وہ ایسرا نہیں ہاتھ ہے ایسرا کر کے ایسرا بلند ایسرا اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر کے نا سارے ان مل کے سارے میرے نال پڑھئے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ بڑا لجے پال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجے پال ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے
نام